میں صحیح بخاری مولانا داؤد راستی میں وہ پڑھ رہا سا باب فضائل ابو بکر صدیق رضی اللہ تعالی انہوں دے حاشیے دے اندر نا جتھے حدیث کی تشریح لکھی حاشیے حدیث لے کے آئے ابو بکر آندے نے میرا باپ ابو قحافہ نے نا ایک معبد خانہ بنایا سی بتاں دا واڑا جنوں آندے ہو بتاں دا واڑا جتھے میرا باپ پوجا کردا سی میرے ابو جی منو اتنے چھڈ کے واڑے پہ پتر تو انہاں بتاں دی پوجا کر تے میں ذرا اٹھا واسطے چارہ لے ابو بکر ورگے سامنے بت پے نے اگے میرے باپ نے انہاں دے بڑے بڑے کھانے رکھے تے میں کیا ہن اج کل دا مولوی ہوندا انہیں آپ کھا کے نہیں نہ تے انہاں دے ہی لگنے کیوں چاچو نہ انہاں دا ہی لگنا اللہ لیکن ابو بکر پتہ کی آندے نے کھانے اگے پے نے آندے نے الا تاکلون تسی کھاندے نہیں کوئی جواب نہیں آیا مالا ینتقون بول دے نہیں تسی بتاں نو آندے نے تسی کھاندے نہیں تو کوئی جواب مالا ینتقون بول دے نہیں پھر بھی جواب نہیں آیا ابو بکر آندے نے یار میرے کپڑے پاٹے نے منو کپڑے دے دیو پھر بھی جواب نہیں آیا ابو بکر آندے نے منو بھوک لگی ہے روٹی دے دیو پھر بھی جواب نہیں آیا میرے ابو بکر نے کم حضرت ابراہیم خلیل اللہ والا کیتا ہے بت پھڑیا کسے دی لت لا دیتی کسے دا سر لا دیتا کسے دی باں لا دیتی اس طرح بتاں دے سارے ٹکڑے ٹکڑے کر دیتے باپ ابو قحافہ ہوندا ہے آن کے ویندا ہے جدوں دیکھدا ہے آن کے اللہ اکبر کبیرہ آن کے دیکھدا ہے تے ویکھیا کسے بت دی لت کوئی نہیں کسے دا بازو کوئی نہیں کسے دی باں کوئی نہیں اللہ اللہ واڑا اجریا پیا تے آندے نے ابو بکر ہے کی کیتا ہی تے باپ ابو بکر نو ابو بکر باپ نو کی آندے نے ابا جی انہاں نو میں پوچھیا تواڈے اگے کھانے نے تسی کھاندے کیوں نہیں انہاں جواب نہیں دیتا تے میں کیا مینوں کپڑے پہنا دیو انہاں کپڑے نہیں دیتے تے میں کیا مینوں روٹی کھوا دیو انہاں روٹی نہیں کھوائی تے انہاں کوئی جواب نہیں دیتا تے مینوں غصہ آیا میں انہاں نو ماریا ہن انہاں نو کہو اے مینوں مارن کیسا جواب انہاں نو کہو پترے بڑے بڑے مانس نے کسے نو کچھ آندے ہی نہیں کسے نو کچھ آندے ہی نہیں تے ابا جی ایڈے شریف پھر خدا کی ہو سکتے جڑے اپنا دفاع نہیں کر سکتے پھڑ کے نا غصے نہ اپنی بیوی ام خیر کو لے کہنے لگے ام خیر تیرے پتر نے ویکھ کی نیر مارے بتاں دیا لتاں باواں نے توڑ دتیاں نے اللہ اکبر اللہ تے ام خیر کی آندیاں نے ابو قحافہ ہونی سمجھ جا جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں تیریاں کی جوڑنیاں نے تے نالے ابو بکر نو کچھ نہ کی ام خیر دے الفاظ حدیث دے سینے چ محفوظ نے سن لو فرمایا ابو قحافہ ابو بکر نو کچھ نہ کی جس دن ابو بکر پیدا ہویا سی مینوں آواز آئی سی ام خیر میں تیرے پتر دا نام عرشاں تے صدیق رکھ دیتا ہے تے فرشاں تے عتیق رکھ دیتا ہے اللہ آئیے ذرا غور کیجئے اے ہے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں قربان جاواں ابو بکر تیری عظمتوں عرشاں تے صدیق تے اونچی بولو فرشاں تے عتیق ابو بکر انہوں آندے نے جڑا نیکیاں دا باپ ہوئے اور دنیا دی کوئی خوبی کوئی نیکی موجود نہیں حدیث مسلم دی ہے جگان دے پیر منبر تے چڑھے نے مسجد نبوی حد نظر تک فراق یعنی مجمع جمع صحابہ دا جم گٹھا آقا فرماندے نے من منکم الیوم صائمن کون جنہیں اج روزہ رکھیا نفلی ابو بکر فقام ابو بکر کلے ہی کھڑے ہوندے نے آندے نے اللہ دے رسول میں نفلی روزہ رکھیا آقا فرماندے نے فمن تبع منکم الیوم جنازتن
کون ہے جنہیں اج کسے مومن دا جنازہ پڑھیا ہے؟ تے ابو بکر آندے نے محبوب جی میں پڑھیا ہے۔ آقا فرماندے نے فمن آتا منکم الیوم مریضا، کون بندہ ہے جنہیں کسے مریض دی عیادت کیتی ہے؟ پھر پورے مجمع جو کلے ابو بکر اٹھدے نے اللہ دے رسول میں کیتی ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے من اطعم منکم الیوم مسکینا، کون بندہ ہے جنہیں کسے مسکین نو کھانا کھلایا ہے؟ تے ابو بکر کھڑے ہو کے آندے نے اللہ دے رسول میں کھلایا ہے۔ اللہ اللہ اللہ، آقا فرماندے نے ابو بکر 4 کم تو کر کے آیا ہے تے جنت دے 8 دروازیاں دی بشارت میرے کولوں لے جا۔ جنت دی بشارت او پتہ جے بھابیو، ابو بکر نبی نے زبان نبوت چو کنی دفعہ جنتی آکھے پتہ جی؟ یہ بھی علم رکھیا کر، 27 مرتبہ نبی نے جنتی آکھے ابو بکر، 27 مرتبہ زبان نبوت چو جنتی آکھے ہے۔ حضرت عثمان نو 22 مرتبہ جنتی آکھے ہے، کنی دفعہ؟ 22 مرتبہ۔ حضرت عمر نو 17 مرتبہ جنتی آکھے ہے، 8 دفعہ تے ایک جگہ تے کھلو کے کیا عثمان تو جنتی ہے، ما ذرہ عثمان ما عمل بعد اليوم، تو جنتی ہے۔ ابو بکر و شخصیت آئیے آقا علیہ السلام ایک دن بخاری دی روایت آقا فرماندے نے قیامت نو جڑا روزے بہتے رکھ دے نا انہوں دویا باب الریان را آواز پائے گی، نفلی روزے رکھن والا، فرضی رکھن والا۔ آقا فرماندے نے جڑا صدقہ دیندا ہے انہوں باب الصدقہ را آواز پائے گی، جڑا جہاد کردا ہے باب الجہاد را آواز پائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ تے میرے ابو بکر کول بیٹھے نے، آندے نے محبوب جی کوئی ایسا بھی خوش قسمت ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں چو آواز پائے گی۔ حضرت ابو بکر صدیق نو آقا فرماندے نے وَأَنْتَ مِنْهُمْ، ابو بکر جنہوں جنت دے 8 دروازیاں چو آواز پینی ہے انہاں چو تو ہی ہوئے گا۔ جنت دے 8 دروازے تینوں قیامت نو پکارن گے تے اگلے دن کربی دی بڑی امید یعنی بڑی ڈونگی کتاب علم دے موضوع تے، اس کتاب دا نام ہے المنتظم فی تاریخ الملوک والامم۔ میں او دا مطالعہ کرنا سا، تنہائی چ بیٹھا سا تے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، جنتی اپنے محلہ چو باہر نکل کے آوازاں مارن گے اہلن سہلن الینا الینا، ساڈے کر آؤ، ساڈے محل جاؤ، ساڈے ول آؤ، ساڈے محل جاؤ۔ ابو بکر آندے نے محبوب جی یہ کیڑا بندہ ہے جنہوں جنتی نواب اپنے محلہ چوازاں دیں گے؟ فرمایا ابو بکر تو ہوئے گا جدے بارے چہر جنتی دی خواہش ہوئے گی ابو بکر میرے محل چ داخل ہوئے۔ جدو ابو بکر نے اسلام قبول کیتا ہے نا 8 دکاناں سن کپڑے نہ، اسی تے تھانوں کہندے رہندے ہیں نا تو سوچ سوچ کے پیسے کرنے ہوندے، لیکن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمایا سی سونیا انفاق و مالی علی رسول اللہ، سونیا دل میرا کردا ہے کہ مال میرا ہوئے تے قدم تیرے ہون میں خرچ کردا ہی رہوں، مال میرا ہوئے۔ تے حضرت عمر نے کیا سی نا ابو بکر ہر واری میرے تو ود جاندا ہے، آج میں ودن نہیں دینا، کیویں ودے گا؟ ادھا سامان بنے ہے، گٹھری چ پایا ہے، سر تے رکھیا ہے، لے آگے نبی علیہ السلام عمر گھر کی چھڈ گیا ہے، سونے ادھا چھڈا ہے ادھا لین، پیچھے ویکھیا ابو بکر بھی گٹھری چکی، ابو بکر گھر کی چھڈ کے آئے، فرمایا میں نے باغ میں جا کر ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جان تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ محبوبہ گھر تیری محبت تے اللہ دی محبت چھاڑا باقی سارا کچھ لین دے۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے ابا جی اس طرح دیوار دے نال ہاتھ مار رہے، میں کہا ابو کی لب دے ہو؟ فرمایا پتر ایتھے کپڑے سیون والی سوئی میں ٹنگی سی تے میں چاہنا او بھی میں نبی دے قدماں وچ پیش کر دیاں، او بھی کتے رہ نہ جائے۔ اور پھر حالت ہوئی ٹار دا لباس پایا،
اور لوریو ٹار دا لباس عرش تے رب نو جلال آیا فرمایا جبریل جاؤ ٹار دا لباس پالو نال فرشتیاں دی جماعت لے جاؤ جیڑا صدیق نے لباس مدینے چ پایا تسی پا کے مدینے چ اتر جاؤ تے جا کے میرے محبوب دے کول جا کے نا جبریل ابو بکر نو میرا سلام کہی اوے ابو بکر نو گالیاں دینے والو ابو بکر تے تانو تشنیع کرنے والو صحابہ دے بارے چ بکواس کرنے والو میں بات ابو عمر کہنا جس سینے دے اندر ابو بکر و عمر عثمان دا بغض ہے اس سینے چ کدی ایمان جمع نہیں ہو سکتا اور وہ قرآن بھی جمع نہیں ہو سکتا انہاں شیعہ جو کو قرآن دا قاری تے وکھاؤ سن وہ حافظ قرآن وکھاؤ تاں ہی تے رمضان چ تراویح نہیں پڑھاندے انہاں جو حافظ ہے ہی کوئی نہیں قرآن پڑھدے بھی نے انہاں دے ذاکر بھی پنجابی چ پڑھدے ہائے ہائے جبریل آئے فرمایا محبوب جی اللہ ابو بکر نو سلام کہہ رہے تے نال کی کیا ہے فرمایا ابو بکر نو پوچھو حل من رازن ابو بکر کیا تو میرے تے راضی ہے اللہ کہہ رہے ہیں ابو بکر نو پوچھو ابو بکر تو میرے تے راضی ہے ہائے کون کہہ رہے ہیں اسی آنے اللہ تو ساڈے تے راضی ہو جا اللہ تو ساڈے تے راضی ہو جا تے اللہ کہہ رہے ہیں ابو بکر نو پوچھو ابو بکر تو میرے تے راضی ہے ہائے ہائے تے ابو بکر نو آقا فرماندے نے ابو بکر جبریل بیٹھا تے میرے کول رب دا پیغام لے کے آیا ہے تے تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے اللہ پوچھ دے نے ابو بکر نو پوچھو میرے تے راضی ہے ہائے ہائے رضی اللہ تعالیٰ عنہ تے ابو بکر دیاں چیخاں نکل گئیاں ابو بکر اچھی اچھی رون لگ پے فبکا ابو بکرین ابو بکر رون لگ پے نے فرمایا ابو بکر کیوں روئے فرمایا اللہ جی میں تواڈے تے راضی ہاں اللہ جی میں تواڈے تے راضی ہاں تے اللہ کہندے نے صدیق تو سب کچھ لٹا کے راضی ہے میں رب تیرے کولوں لے کے راضی ہاں صحابہ پاک کے مصطفیٰ نے حق کو کیا جگر دیا باہر قوم بے درک سب نے مالو زر دیا کسی نے سلسلہ دیا کسی نے نصف گر دیا مگر عائشہ کے باپ نے دیا تو اس قدر دیا خدا کے نام کے سوا جو کوئی تھا لا کے در دیا صدیق یارو یاور محبوب کردگار صدیق ہی سے رسم محبت استوار صدیق جب تک کسی دل میں نہ آئیں گے اس دل میں نہ آئیں گے نبوت کے تاجدار صدیق ہی خود ذات خدا نے کہا صدیق ہی مصطفیٰ نے کہا صدیق ہی علی المرتضیٰ نے کہا لوگوں میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے جو نہ صدیق مانے وہ زندیق ہے رضی اللہ تعالی بولو بولو رضی اللہ تعالیٰ عنہ اے قرآن ایک آیت میں لگا پڑھن جدے اندر صدیق دا تذکرہ 8 مرتبہ آیا اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ اِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ اِذْ هُمَا فِي الْغَارِ اِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا فَأَنزَلَ اللَّهُ عَلَيْهِ سَكِينَتَهُ عَلَيْهِ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَّمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ هِيَ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حکیم کی گل ہے تھانوں او رہن دے باندے نو خصماں نو کھائے گھڑی بند رہن دے تو سپیکر بھی بند کر چھڑیا بند ہو گیا گھڑی بند ہو گئی تو پھر کی ہے إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ اے جڑی قرآن دی آیت ہے
اے دے اندر 8 مرتبہ میرے صدیق دا تذکرہ ہے. یہ کدوں نازل ہوئی ہے؟ میرے نبی دی زندگی دے 2 سفر نے. ایک سفر معراج دا ہے, ایک سفر ہجرت دا ہے. تاریخی 2 سفر نے, اس طرح بے شمار سفر نے. معراج دے سفر دی واری آئی, اللہ ساتھی چاہیے. فرمایا معراج دے سفر دا ساتھی جبریل. کون ہے؟ اچھی بولو. جبریل. اللہ ہجرت دے سفر دا ساتھی چاہیے. فرمایا ہجرت دے سفر دا ساتھی صدیق ہے. ہن ذرا فرق سمجھا جے تھوڑا جے. معراج دے سفر دا ساتھی آسمان تو چل کے آیا نبی نو لین واسطے, آقا نو لین واسطے آسمان تو. بولو بولو. چل کے آیا. میرے نال ذرا بولو. آسمان تو چل کے آیا تے ہجرت دے سفر دی واری آئی. میرے آقا دے دروازے تے صدیق آپ نہیں آیا, میرے نبی صدیق دے دروازے تے آپ چل کے گئے نے. فرمایا جڑا معراج دے سفر دا ساتھی جبریل ہے وہ سدرۃ المنتہا دے ساتھ چھڈ گیا ہے, تے جڑا ہجرت دے سفر دا ساتھی ہے وہ ویکھ لے کروں چلے ہے. ایویں سمجھو نا, جبریل موڑ تک گیا ہے, صدیق توڑ تک گیا ہے. جبریل موڑ تک گیا ہے, جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا ہے. صدیق کروں چلے ہے, سفر چ نال, بدر چ نال, احد چ نال, خندق چ نال, خیبر چ نال, حنین چ نال, حضر چ نال. میں صدقے جاواں اج قبر چ وی نال, تے جدوں قبراں پھٹن گیاں ادوں وی نبی دے نال, میدان محشر چ وی نبی دے نال, حوض کوثر تے وی صدیق نبی دے نال, جنت چ وی نبی دے نال, کیوں قرآن چ وی نبی دے نال. من النبیین والصدیقین محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. اب دیکھ لے محمد رسول اللہ ایک دعوی ہے, اس دعوے دا پہلا دستی مصدق کون ہے؟ میرا ابو بکر ہے. والذین معہ تو مراد ابو بکر ہے. معہ ہے جڑی آیت پڑھی ہے جو جائے نا ان اللہ معنا, تو بھائیو پتر کسے بھائیو, ان اللہ معنا. میں اور رحمت للعالمین قاضی سلیمان سلمان منصور پوری دی کتاب ہے سیرت سے, وہ پڑھیا کرو 3 حصیاں. انہاں کتاب جدو لکھی سی بر صغیر پاک و ہند چ پہلی کتاب سیرت تے جڑی ہے لکھی گئی ہے اردو چ, او دا نام ہے رحمت للعالمین. انہوں نے نا بڑے بڑے نکتے, کیونکہ وقت دے جج سن قاضی سلیمان سلمان منصور پوری, 25 سال دی عمر سی جدو رحمت للعالمین لکھی. عمر کنی 25 سال. انہوں نے بڑا ایک عظیم نکتہ بیان کیا. آندے نے جدو حضرت موسیٰ علیہ السلام فوج نو لے کے نکلے نا, تے اگے موجاں تے پیچھے, بولو فوجاں پیچھے, تے موسیٰ دے بیلی کہنے لگے, موسیٰ رڑے دے چار کے لگے مروان, اگے موجاں سے دریا دیاں پیچھے فوجاں, مارے گئے ہی تے نبی موسیٰ آندے نے پریشان نہ ہو, وہ انما ای ربی, اور پریشان نہ ہو وہ میرا رب ہے. تے جدو غارِ ثور سے صدیق نے آکھیا سونیا کافر تے پیچھے ہی آگے نے, اے نہیں آقا نے فرمایا انما ای ربی, نہیں صدیق میرا رب ہے. آقا فرماندے نے ان اللہ معنا, اور صدیق ساڈے دعا نتیجہ رب ہے. نبی نے اپنی میت چو ابو بکر نو کڈیا ہی نہیں, میت چو نہیں کڈیا. ان اللہ معنا. اور قرآن جی جتھے بھی نظر پھیرو پہلا نمبر نبی دا, دوجا نمبر اسلام چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. ایمان چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. سفر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا.
بدر احد خندق خیبر چ پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا میں صدقے جاواں مصلی تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا اگے آنا منبر تے پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قبر چ بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا قیامت نو قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا حوض کوثر تے بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا تے جنت چ بھی پہلا نمبر نبی دا دوجا نمبر صدیق دا ثانی اثنی اذ ہما فی الغار اذ ہما فی الغار جدو آقا معراج تے چلے نے ٹائم ہو چکا ہے کہ دو بات سن لو آقا معراج تے چلے جبریل نبی پاک نو لین آیا تے بستر تے کنوں سوایا حضرت علی نو علی دی عظمت شان مقام مسلم ہے جڑا علی دی عظمت دا منکر ہے بے ایمان ہے جدے دل چ علی دا بغض نہیں میں انہوں مسلمان ماندا منافق تے مومن دی علامت یہ ہے جڑا منافق ہے او دے دل چ علی دی محبت آ سکدی آقا نے فرمایا سی من ابغض علی فقد ابغضنی من آذى علی فقد آذانی ہائے من احب علی فقد احبنی جن نے علی نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا جن نے علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا جن نے علی نہ محبت کیتی انہیں میرے نہ محبت کیتی کون کہندا سی علی دے منکر علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے علی دی جتی میرے سر دی پگ ہے بولو ہے کہ نہیں میں تے کہنا علی جنتی ہے حسن جنتی حسین جنتی فاطمہ جنتی عباس جنتی میں کہ تم ہی کہنا ابو بکر جنتی تم ہی کہنا عمر جنتی عثمان جنتی تو کہہ عائشہ جنتی تیری منہ تے زبان تے چھالے ہوئے نے سارا رولا ہی انہاں شیعہ دی وجہ تو ہے دنگا فساد انہاں دی وجہ تو ہے آؤ میرے مرکز جا آن کے شان علی بیان کر میں سنا پر انہی بیان کری جنہی زبان نبوت چلی لیکن تمہیں تے منو اپنے امام واڑے چ بلا نا میں اتھے شان صدیق بیان کرا بول دے نہیں جاؤ آ جاؤ چل امام واڑا ہوئے شان صدیق تے شان علی تے تو بھی بیان کر میں بھی کرنا اگر تم میرے نو شان علی چ ود جائے میں مرکز بیت المامور تینوں لکھ کے دے جاؤ اہل بیت دی شان میں بیان کرنا تو بھی بیان کر پتہ چل جائے تو شان اہل بیت بیان کرنا کہ میں کرنا آؤ تے صحیح ہم تو مائل بے کرم ہے کوئی سائل ہی نہیں رات دکھلائے کسے کو راہ روے منزل میں کمرے چ بیٹھ کے گل نہیں کر رہا کیمرے لگے کہ جمعہ نیٹ تے چڑھ جانا اور اللہ دے فضل نہ ساڈا 8 دن چ جمعہ 1.5 لاکھ تو اتے آدمی ویکھ نہیں ہے چڑھن دی دیر ہوتی میں کمرے چ بات نہیں کر رہا جاؤ کوئی دنیا دا ذاکر ایران دے کٹھے کرو پاکستان دے بلاؤ اس کتاب دے اتارن والے دی قسمیں ممبر تے باوضو کھڑا حدیث دے ذخیرے چو ایک حدیث بیان کرو ایک حدیث کہ حضرت علی نے ابو بکر صدیق دی امامت اور خلافت تے اعتراض کیتا ہوئے میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے او دے فضل تے برابر تے تول کے نوٹ نہ دیاں پوری زندگی ممبر اہل حدیث تے نہیں آواں گا صرف ایک حدیث بیان کرو کہ علی نے ابو بکر دی خلافت اور امامت تے اعتراض کیتا ہائے ایک حدیث اور اعتراض جدو بندہ سی ادو نہیں کیتا آقا بیمار ہوئے بلال آئے الصلاۃ یا رسول اللہ فرمایا بلال مرو ابا بکر فلیصلی بالناس حضرت امام بخاری نے حدیث 27 مرتبہ صحیح بخاری چاہنی بابیو 27 باب بنے 27 باب ایک حدیث تھے واہ امام بخاری میں تیری فقاہت تو جگوا مرو ابا بکر فلیصلی بالناس میرے ابو بکر نو کہہ دیو نماز پڑھائے مینوں دسو علی کتھے سی بولو علی مسجد نبوی چ موجود اعتراض کی تھا حسن مسجد نبوی چ موجود اعتراض کی تھا حسین موجود چاچا عباس موجود عقیل موجود لیکن اعتراض
نہیں کیتا. اعتراض کیتا ہے میری ماں عائشہ نے کیتا ہے. محبوب جی ابو دا دل بڑا نرم، وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جائے گا، ابو کو کھڑا نہیں ہویا جا رہا. اس طرح کرو عمر نو کہو نماز پڑھا. فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. اما فرما دیا نے سونے عمر نو کہو. فرمایا عائشہ نہیں مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہو، خدا سے دل سخت. فرمایا عائشہ میں نہیں کہہ رہا، رشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے یا اللہ. اللہ انکار کر رہا ہے میرے مسلے تے صدیق تو علاوہ رب نو دجا وارا ہی نہیں کھاندا. وہ جے نبی نو وارا نہیں کھاندا پھر رب نو بھی وارا نہیں. 17 نمازاں نبی دے مسلے تے صدیق نے پڑھائی. کنیاں نمازاں؟ پر ابو بکر حضرت علی نے اعتراض کی تھا. تو اعتراض کیوں کر رہا ہے؟ تینوں کی تکلیف ہے؟ آندہ خلافت علی دا حق سی، ابو بکر کھو کے لے گیا. میں ایک پاسے مشکل کشا علی نو آندے، دوجے پاسے آندے خلافت بھی کھوس گئی. یہ کیسا مشکل کشا ہے جڑا اپنی خلافت ہی کھوا گئی؟ میں توہین نہیں کر رہا معاذ اللہ سے. حضرت علی دی جتی میرے سر دی پاک گئے، میں انہوں بے ایمان سمجھنا جڑا علی دی توہین کرے. وہ کافر ہے، مرتد بے ایمان ہے، لیکن جڑا علی دی توہین کرے وہ بے ایمان ہے، تے جڑا ابو بکر دی کرے وہ بے ایمان نہیں. ہائے ہائے تو امامت دی گل کرنا ہے، جڑا صدیق دا منکر ہے میں او دے ایمان نو نہیں مندا، امامت نو کیویں مننا؟ میں او دے ایمان نو نہیں مندا. ہائے نبی دے بستر تے علی ستا ہے. کہنے لگا نبی دے بستر تے علی ستا. میں ستا ہے دیکھو جی مکے والے دی امانتاں ساریاں علی دے کول. میں کہا مکے والیاں دی امانتاں علی دے کول تے پوری کائنات دی امانت ابو بکر دی گود دے وچ. وہ بول گیا علی نو تے نبی دے بستر تے نیندر آ گئی، ابو بکر نو تے نیند بھی نہیں آئی. اتنے تو نیند آنی سی بستر نبی. آندا جی بستر پاک اتے علی ستا ہے، علی پاک. میں کہا ٹھیک ہے علی نبی دے بستر تے نام ہی سوئے میں تاں بھی پاک بن. میں تے علی دا نام لے رہا، وضو کر کے لے رہا، منبر تے چڑھ کے لے رہا. تو تے علی بھنگ پی کے علی علی آنا علی ہم تیرے ہیں، جہنم کے لیے وہابی بتھیرے ہیں. بندے دا پتر نہ تو تے علی دا نام ہی لینا ہے تے بے وضو لینا. ظالمہ میں علی دا نام لینا وضو کر کے لے رہا. ہائے بولو وضو. میں نبی دا بستر اتے علی ستا ہے، علی پاک بستر پاک. میں کہا ٹھیک ہے بستر پاک ہے کیوں؟ نبی دا بستر اتے نبی ستا ہے، بستر پاک اتے علی ستا ہے، علی پاک. تے جدی گوچ بستر والا خود ستا ہے. بولو نا ذرا کی ہویا؟ جدی گوچ بستر والا خود ستا ہے انہوں پاک نہیں سمجھتا. ایتھے تے نینداں آ گئیاں، اوتھے کالا ناگ ڈنگ ماردا تے ابو بکر دیاں اکھاں چوں آنسو ڈگدے نے، چہرہ مصطفیٰ تے ڈگدے نے. میں کیا صدیق تیری عظمت دے کیا کہنے؟ کوئی روندا ہے او دے آنسو مکے دیاں گلیاں چ ڈگدے نے، کوئی روندا ہے او دے آنسو جڑے نے بدر دے میدان چ ڈگدے نے، کربلا دی تب دی ریت تے ڈگدے نے، مدینے دیاں گلیاں چ ڈگدے نے. اوے صدیق تو رونا ہے، تیرے آنسو چہرہ مصطفیٰ تے ڈگدے نے. میرے ابو بکر آقا نے اکھاں کھولیاں، یار صدیق کی ہویا ہی؟ صدیق آندے نے سونیا اے کالے ناگ نے ڈنگ مارے ہے. تے آقا فرماندے نے صدیق گھبرانا، دارو شفا بھی تیرے نال ہی ہے. ابو بکر نے ایڑی تے لب لائی، نبی دی ابو بکر دی ایڑی تے کنے لب لائی؟ آقا نے اے ہی لب ہے جڑی خیبر دے میدان چ علی دی اکھ تے لگ دی ہے، اور اے ہی لب ہے جڑی ابو بکر دی ایڑی تے لگ دی ہے. آقا فرماندے نے علی میں تیری اکھ تے لب لا کے ٹر چلیا، ابو بکر دی ایڑی تے لا کے ٹر چلیا. ایندا اکھاں نہ ابو بکر دے پیراں ول ویندا جائیں، جو صدیق کردا جائے تو ہی کردا جائیں. اس واسطے من النبیین لا تحزن ان اللہ معنا. میں تے کہنا ہوں نال بدایا چ امام ابن کثیر نے لکھیا ہے کہ ہجرت دے دن کوئی ایسی چیز وکھا دیو جڑی نبی کو ابو بکر دی نہ ہوئے.
اونٹنی نبی ابو بکر دی ہے جدے تے آقا سوار ہوئے نے، او دی مہار پکڑن والا ابو بکر دا غلام عمر بن فہیر ہے. اگے آنا جیڑی چادر دے اندر سامان ہجرت بنے ہے وہ چادر بھی ماں عائشہ صدیقہ دی ہے. ایویں نہ صدیق تے تان کریا کر. سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 ہے. آقا بیمار ہوئے، بلال آئے سونے الصلاۃ صلاۃ یا رسول اللہ نماز پڑھا دیو. فرمایا کہ صحابی نو کہہ دیو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام. فرمایا کہ بلال آندے نے پوری مسجد نبوی چ نظر مارنا، صدیق نظر نہیں آئے. عمر نو میں پھڑ کے مصلی تے کھلا دیتا ہے. عمر نے تکبیر ہوئی اللہ اکبر. حضرت عمر دا طبی طور تے آواز اچھا ہے، نال حجرے چ آواز جاندی ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سے نبوی چ نہیں. عمر نماز پڑھا رہے نال آواز گئی. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی عمر دا طبی طور تے آواز اچھا سی. اوے عمر میں تیری عظمت تو قربان جاواں. اپنے پیر تھلے چمڑا رکھیا، 7 بندیاں نو کہیا چمڑا میرے پیر تھلے کھچو. وہ 7 بندے چمڑا کھچ دے رہے نے، چمڑا ٹوٹ گیا ہے، میرے عمر دے پیر تھلے نہیں نکلیا. حضرت عمر رضی اللہ تعالی اللہ اکبر کی ایت نال اجرے چواز جاندی ہے. نبی دا چہرہ سرخ ہو گیا ہے. آقا اٹھ کے بیٹھ جاندے نے تے جڑی باری مسجد نبوی چ کھول دی ہے تے میرے آقا اودے نال منہ لا کے آندے نے لا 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 نہیں نہیں اینا صدیق. اوے ابو بکر صدیق کتے وے؟ نماز ہو رہی ہے، جواب نہیں آیا. نماز مکمل ہو گئی، ابو بکر آئے. ابو بکر کتھے گئے سو؟ سونیا مدینے تو باہر گیا سا، کوئی لڑائی ہو گئی، صلح کرا کے آ رہے ہیں. نماز پڑھ لی؟ فرمایا نہیں. فرمایا صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو. سونیا جماعت تے ہو چکی ہے. فرمایا مینوں بھی پتہ ہے جماعت ہو گئی ہے. عمر نے نماز پڑھا دیتی ہے، تو دوبارہ پڑھا، تیری فرضی ہو جائے گی، نہ دی نفلی ہو جائے گی. آن والی امت نو دسنا جانا میرے تو بعد میرے مصلی دا وارث میرا صدیق ہے رضی اللہ تعالی. محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا. ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں درفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیندا. رل روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا. ہوسی کول محل دلدار دا دوری مول نسیندا. قیامت نو ابو بکر آن گے، اللہ کی کہن گے نا عمل صدیق دی تولو در خلد بری دے کھولو. کیوں ریا دین تو سب کچھ وار دا اج کرز لہندا. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. بھئی تقریباً کو 60-70 ہزار روپیہ مزدوری بن رہی. ایک کتے پتھر رگڑن والی مشین لگی اور ہفتے دا ساڑھے کو 35,000 روپیہ لے رہا ہے جڑا پتھر رگڑن والا ہے. تو باقی مزدوری بن جاندی ہے، کچھ بندے کام کر رہے ہیں. تو لہٰذا مہربانی کریا جے یہ تھوڑے کول آ رہا ہے مسجد واسطے. سارے ساتھی کم از کم کوشش کریا کرو 1,000 روپیہ دیں گے. چلو مزدوری تے کم سے کم پوری ہوئے، باقی انشاءاللہ مسئلہ نال چلتا ہی رہے گا. اللہ تعالیٰ تھوڑا دینا قبول فرمائے. کوئی ساتھی کم از کم 1000. تو واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه واله وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار. بھئی ٹائم بڑا ہو گیا، میں شعر سنا دیندا. کاری یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری. یہ ہن ٹائم کافی ہو گیا جی. میرے کافی اہم حوالہ جات رہندے کہ شیعہ دے 8-9 امام نے جڑے ابو بکر دے دوتے بھی نے تے پوتے بھی نے. وہ حوالہ بڑا اہم ہے. اور آخری جڑا امام مہدی ہونا ہے نا وہ بھی ابو بکر دی لڑی چ ہونا ہے. تو او دی کنیت ابو بکر ہونی ہے. جڑا آخری امام مہدی انہاں دا غار چ نہیں چھپیا 12واں امام وہ بھی، کیونکہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ
دے دو بیٹے سن عبد الرحمن محمد بن ابی بکر تے عبد الرحمن بن ابی بکر. عبد الرحمن دی شادی ہوئی وہ گھر بیٹی پیدا ہوئی وہ نام اسماء سی. محمد بن ابی بکر دی شادی ہوئی وہ گھر بیٹا پیدا وہ نام قاسم سی. ابو بکر دی پوتی تے پوتے دی شادی ہوئی انہاں دے گھر ایک بیٹی پیدا ہوئی ام فروا جڑی ابو بکر صدیق دی پرپوتی ہے. او دی شادی حضرت علی دے بیٹے حسین، حسین دے بیٹے زین العابدین، زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی. امام باقر دے نال ام فروا یعنی ابو بکر دی پرپوتی دی شادی ہوئی. بیٹا پیدا ہویا جس دا نام جعفر صادق ہے، جس دا نام فقہ جعفری ہے 11 دی. جعفر صادق دا قول ہے ولدتنی ابو بکر مرتین، ابو بکر نے مجھے 2 دفعہ جنم دیتا ہے. ابو بکر میرا دادا بھی، ابو بکر میرا نانا بھی. اگو پھر جعفر صادق دے کر بیٹا پیدا ہویا موسیٰ کاظم، علی رضا، اگے نکی، پھر تقی، پھر حسن اصغری. یہ سارے حضرت ابو بکر صدیق دی لڑی دے وچوں نے. اگر ابو بکر دے ایمان تے شک کرے گا پھر اپنے 9 امام ثابت کر کے تو کرے گا. یہ بہت بڑا حوالہ ہے، بہت بڑا. دوسرا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے شادی کی تھی تو بیٹا پیدا ہوا تھا، نام محمد رکھیا. پھر بیٹا پیدا رہا حضرت حسن آیا باجی پہلے بیٹے دا نام محمد ہے، دوسرے دا فرمایا ابو بکر. نبی تو بعد روئے زمین تے اگر کوئی عظمت دا مالک ہے ابو بکر ہے. 11 کتاباں نے شیعہ دیاں جدا حوالہ ہے، 11 کتب دا. اور 11 دیاں 11 کتاباں جڑیاں نے حضرت علامہ شہید نے کتاب لکھی الشیعہ و اہل بیت، اسا ریٹن لکھ کے دیتا ہے. پھر حضرت حسن دی شادی ہے، بیٹا پیدا، ابا جی نام فرمایا ابو بکر. پھر بیٹا پیدا ہے حضرت نبی پر حضرت علی نے نام رکھیا ہودا عمر. پھر بیٹا پیدا، پھر عثمان. پھر چوتھا بیٹا، 5واں بیٹا پیدا ہے اودا نام رکھیا عباس. کسی نے پوچھا علی چاچے دا نام بعد چ بیگانیاں دے پہلے؟ حضرت علی آندے نے جنہاں نو رب نے پیچھے کیتا ہوئے انہاں نو علی کیویں اگے کر سکدے. حضرت حسن نے کر بیٹا پیدا، بیٹا نام رکھیا ابو بکر. پھر بیٹا عمر، پھر عثمان. حسین سے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر. ابا جی بھائی دا نام ہی ابو بکر، بھتیجے دا نام ہی ابو بکر، بیٹے دا نام ہی ابو. حضرت علی نے جڑے الفاظ کہے فرمایا پتر حسین میں چاہنا جس گھر چلی داخل ہوئے کہ ابو بکر کھیلدا نظر آئے. اتنی محبت سی حضرت علی دی ابو بکر دے نال اور حضرت عمر دے نال رضی اللہ تعالی عنہ. اللہ تعالی سانو نبی دے کرانے نا اور آپ دے اصحاب نا پیار نصیب فرمائے.